سيدنا ابراهيم عليه الصلاه والسلام الله دے خليل پیغمبر الله کولو پتر مانگ دینا کہندے ربي ابلي من الصالحين الله پتر دے دے بے شک ایک ہو مگر نیک ہو صالحین صالح صالح نیک لوگاں چ ہونا چاہیے اللہ نیک ہونا چاہیے ذریات طیبات حضرت زکریا علیہ السلام بھی دعا کردے سن ذریات طیبات اللہ اکوئی پتر بے شک ہووے مگر نیک بیٹا تا فرما دے ویکھو اسی طریقے نال ابراہیم خلیل نے رب کولو منگے کہندے نے اللہ سونیا ربی حب لی من الصالحین اللہ سونیا نیک بیٹا تا فرما دے اللہ کلو منگیا ایک اللہ نے دو تا فرما چھڑے جی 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 ایک جناب حضرت اسماعیل علیہ السلام عطا فرمائے دوسرے حضرت اسحاق علیہ السلام عطا فرمائے دو بیٹے اللہ نے دے چھڑے اور کہندے کینے میں ایتھوں گل شروع کیتی سی الحمدللہ الذی وغب لی علی الکبر اسماعیل و اسحاق اللہ سونے دا شکر شکر اس ذات دا جلے بڑھاپے دے اندر ابراہیم نو اسماعیل اور اسحاق عطا فرمائے نال کہندے نے ان ربی لسمیع الدعاء بے شک میرا رب دعاواں دا سننے والا اے اللہ اکبر اللہ میں کو شکریہ دا بل دس دے گئے نے نا جی میرے پیارے ویر توجہ فرما دیا جانا ایتھے مولانا ابراہیم خادم اے تاندلیاں والے اینواں نے دے باسی کیا خوب فرما گئے اللہ انہاں دی قبر تے کروڑوں رحمتاں فرمائے اللہ اکبر کہندے نے جے دیوے تے دیندا اللہ نے تو اسے تے رکھ تسلانی جیڑا بھردا اے ہر کہندا پلانی تیرا ہو جائے گا بیڑا پار نیک دن مر جائیں گی اللہ باجنا غیر بکار نیک دن مر جائیں گی کتے پتر دتی جاندا اے کتے دھیائی دھیاں تندائے کتے رروی بارش پندائے کئی لیاں ہے انکار نیک دن مر جائیں گی اللہ باجنا غیر پکار نیک دن مر جائیں گی یاد موت آوے تقدیران دی اوتھے لت نہیں اڑ دی نہیں نہیں اونا لکھے آئے پیران دا لفظ میں تے جناب ساری دنیا نو مٹھا ساں بڑھ دا پھرنا جی حالات دنال نا ترمیم ہونی چاہی دیئے جی جی جد موت آوے تقدیران دی او تے لط نی اڑ دی ویران دی ویران ویران دی کہا جی ہن کسے نو چوبے گا نہیں کئیاں نو پیراں دا نام لاؤ تے او چوبے گا کیوں جی محسوس کرن گے لوگ ہیں لیکن میرے ویر ادھر ویکھو اللہ اکبر اللہ ویسے تے لتاں تے کسے دیاں وی نہیں اڑدیاں جدو موت آ جاوے اللہ نہ نبیاں تے ولیاں نہ پیراں تے نہ مریداں ہیں کسے دیاں نہ پیراں دیاں نہ ویراں دیاں لت تے اڑ سکدی نہیں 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 اسے واسطے تے ارداں لائیاں جد موت آوے تقدیراں اوتھے لت نہیں اڑدی ویران دی نہ زور
سروراں امیراں دی جد کھچ لیندا اے رب تار نیک دن مر جائیں گی اللہ باجن غیر پکار نیک دن مر جائیں گی شکریہ دا ول دس دے گئے حضرت ابراہیم خلیل کہندے الحمد لله الذي وغب لي على الاس على الكبار اسماعيل واسحاق ان ربي لسميع الدعاء بشک اللہ دعاواں دا سننے والا اے او تو تے اپنے واسطے منگے تے پھر بھی اللہ تینوں نہ موڑے جے کسے نو اپنی دعاواں تے یاد رکھے جڑا کہندا اے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا تے پھر اللہ تیری کیویں موڑے گا دوسرے واسطے دعا کرنا ہو تے اللہ موڑدا ہی نہیں غیب غیب واسطے دعا کرے اللہ اکبر او بہت جلدی قبول ہوندی ہے او دے اندر اخلاص موجود ہوندا ہے اللہ اکبر اللہ کہندے کی نے رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی اللہ اکبر اللہ جی جی کہندے اللہ سونیا اللہ جی میرے وا ہنی رب جعلنی مقیم الصلاة اللہ مینوں نمازاں دے قائم کرنے والا بنا دیکھو پیغمبر ہے کہندے نے اللہ جی ہن شکریہ تے تائیں تیرا ادا ہوئے گا صرف لفظ شکریہ دے ادا کرن نال شکریہ ادا نہیں جے ہوندا بلکہ اللہ دے سامنے کتے ہاتھ بن کے کھڑا ہو جا کدھر رکوع اندر روئی جا کدھر سجدے اندر ڈگ پے ڈگ آنسو بائی جا اے جے شکریہ کہندے نے اللہ بڈے ابراہیم نو بیٹے تے ایک بیٹا منگیا تے دو دے چھڑے نے اللہ تو میری دعاواں دا سننے والا اے ہن میں تیرا شکریہ ادا ایویں طرح ایویں کراں گا مگر کر میں تاں سگلا جے تو مینوں توفیقاں دےویں اللہ توفیق تیری ہوئے گی اللہ سونیا اور جناب پھر ویکھ ہن اللہ توفیق تیری ہوئے گی تے سجدے اندر ڈیک میری ہوئے گی پھر ویکھ کیویں ڈیکاں نکلدیاں کیویں چیخاں لگدیاں اللہ دے سامنے فریاداں ڈیک دا میں نہ فریاد اے اللہ پھر اس ویلے ہنجو تے آنسو اللہ ہن جی اے توفیق شکریہ دی تیری ہوئے گی قیام اندر رکوع اندر سجدے اندر ڈیک میری ہوئے گی پھر رب دا تے دے بندے دا معاملہ انج طے ہوئے گا کہندے نے اللہ سونیا بس مینوں توفیقا دیوی رب جعلنی مقیم الصلاة اللہ نماز پڑھدا رواں تیرے سامنے سجدے کردا رواں اللہ اکبر نال کہندے نے او میاں ذریتی اللہ میری اولاد بھی کی مطلب او بھی سجدے کرن والی ہوئے او بھی آنسو بہان والی اللہ تیری نماز پڑھنے والی ہوئے ربنا وتقبل دعاء ربنا اے ساڈے رب جی ربنا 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 اے اللہ سونیا وتقبل دعا اللہ میری دعا نو اکھاں نوٹ کے قبول فرما لے مولانا محمد رفیق مدن پوری دے الفاظ میں تے طالب علم ہاں علماء کول سن کے کتاباں پڑھ کے حدیثاں شروحات تفسیراں اور قرآن و حدیث دا خوب مطالعہ کر کے جناب دی خدمت اندر کھڑا ہونا میں تے کہنا انج ترجمہ کر دیو اللہ ساڈیاں غلطیاں بنے نہ ویکھی وتقبل دعائیں
ساڑیاں کمزوریاں بننا ویکھی در گزر کر دیا ہویا اللہ انہاں تو چشم پوشی فرما دیا ہویا اللہ ساڑی میری دعا نو قبول فرما لے جنہیں کہندے نے حضرت ابراہیم علیہ السلام نال کہندے نے جدو رب نال کال مل گئی کال رب نال کال اللہ اکبر اللہ تے اونا لوگاں واسطے دعا کردے پہنے جڑے دنیا تو چلے گئے نے زبان حال نال کہندے گئے ہر بندہ ہی کہندا گیا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا سبحان اللہ مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا اونا واسطے کہندے کینے ربنا اغفر لی ولی والدی ولی المؤمنین اللہ اکبر اللہ مینو بھی تے معاف فرما دے اللہ اللہ میرے والدین نو بھی معاف فرمائی ولی المؤمنین مخلص تے ہوئے اینو کہندے نے مخلص اللہ اکبر میرے تواڈے واسطے بھی سیدنا ابراہیم دعا فرما رہے نے مخلص بندہ انہوں کیا جاوے نہ کیا جاوے وہ چاند ہے کہ اپنی دعاواں وچ دوسرے نوں بھی یاد رکھے حدیث پاک اندر آندا ہے نا جیڑا کسے واسطے جیڑی چیز منگدا ہے کسے اپنے بھرا واسطے چیز اچھی چیز منگدا ہے دعا کردا ہے اللہ اس منگن والے نوں بن منگیا اوہی چیز انہوں بھی عطا فرما دے گا